ابراہیم علیہ السلام بڑے ادب دے نال اپنی گلاں کرتے ہیں پے، تو جناب آزر دی ہن گل اگے ٹرن لگی ہے۔ آیت دا نشان 46 نمبر ہے، سورہ مریم میں 16واں پارہ ہے۔ قال اراغب انت عن آلہتی یا ابراہیم، باپ نے کیا روگردانی کرن والا ہے تو میرے خداواں دے نال؟ یا ابراہیم، اے ابراہیم۔ آزر جناب ابراہیم علیہ السلام دی دعوت دا ہر لفظ بڑا مؤدبانہ سی، یعنی کہ اپنے باپ دے نال گل بھی کرتے ہیں تو بڑے ادب دے نال۔ لیکن آزر نے جدو گل کی تو چاہیے تو یہ سی کہ نا یا بنیا، اے میرے بیٹے بھی کہہ لیں دے، کوئی لفظ اچھے طرح بول لیں دے۔ یہ نہیں فرمایا کہ اے میرے بیٹے، نہ لے کے پکاریا یا ابراہیم، اے ابراہیم تو میرے خداواں دی توہین پیا کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حالانکہ حضرت ابراہیم علیہ السلام نے انی مدلل دعوت اور ایڈے پیارے جملیاں دے نال گلاں کیتیاں کہ بندہ سوچ بھی سکدا، ایڈی قرآن نے ویکھو کڈے سوہنے الفاظ دے نال اینوں بیان کیتا اس گفتگو نوں۔ یعنی کہ کچھ بندے ہوندے نے جدوں گل کردے نے نا تے گل بھاویں غلط بھی ہوے، وہ ایس انداز وچ کردے نے کہ سنن والا بندہ آندا ہو سکدا ہے کہ کوئی نہ کوئی گل ہوے وچ، تے گل صحیح بھی ہوے، چنگی بھی ہوے، اگر بندے دے الفاظ ٹھیک نہ ہون تے بندے دا دل کردا ہے کہ جڑا گل سنان ڈیا نا یا تے اینوں مار دواں یا آپ ہی کچھ کر لواں۔ یعنی کہ لفظاں دا چناؤ ہونا یہ بھی بڑی بات ہے، اچھے لفظاں دی گفتگو ہونا یہ بھی بڑی بات ہے۔ لَئِن تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا، تے کی کیا اے ابراہیم تو میرے خداواں نوں برا بھلا کہنا ہے، اگر تو باز نہ آیا تے پھر کی کراں گا، میں تینوں سنسار کرا دیاں گا۔ لَئِن تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ، میں تینوں سنسار کر دیاں گا، وَاهْجُرْنِي مَلِيًّا، اور دور ہو جا میرے سامنے کچھ عرصہ۔ تے ہن کی ہویا؟ قال سلام علیکہ، جدو باپ دی گل سنی تے جناب ابراہیم علیہ السلام نے پھر جواب دیتا، کیا قال سلام علیکہ استغفر لک ربی انہ کان بی حفیہ، کیا سلام ہوئے تواڈے تے میں مغفرت طلب کراں گا تواڈے لئی اپنے رب دے کولوں، بے شک وہ میرے تے بے حد مہربان ہوئی ہیں تے کرم فرمان والا ہے۔ جدو باپ دی گل سنی تے جناب ابراہیم نے فرمایا کہ ابا جان جے تساں حق نو قبول نہیں کرنا تے پھر میرے اللہ تواڈوں سلام ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے آزر دی سخت کلامی دے باوجود بھی وہ جملے جڑے سخت بولے گئے سن، پھر بھی اپنے باپ دی عزت و احترام نو مد نظر رکھدیا ہویا بڑے مؤدبانہ انداز دے نال گزارش کی تھی، ابا جان تواڈے تے سلام ہوئے تے میں دعا کراں گا اللہ تانوں ہدایت دا رستہ دے دے۔ ہن کی ہویا ہے؟ جناب ابراہیم علیہ السلام نے چھڈیا تے فرمایا جدو تساں میری نصیحت قبول نہیں کیتی تے میں ہن تانوں چھوڑ کے جا رہا۔ پھر اللہ تعالیٰ ہدایت دین والا ہے، وہ دی بارگاہ چو تواڈے واسطے ہدایت بھی اور مغفرت بھی طلب کراں گا۔ اسی طریقے دے نال کچھ علماء نے لکھیا کہ غیر مسلم نو کیا سلام کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے، تو علامہ قرطبی رحمۃ اللہ علیہ نے اس بحث نو اس طرح کیتا ہے کہ کافر نو سلام کر لینا چاہیے، یہ کوئی قباحت اگر تہاڈا گزر کسی ایسے مجمع تو ہوئے جتھے مسلمان کافر بیٹھے ہون تو سلام کر کے جاؤ، اگر صرف کافر ہی ہون تے تسی انہاں نال سلام کر کے گزر جاؤ، نہ بھی کرو گے تو پھر بھی گناہ نہیں، جے کرو گے تو پھر بھی بہتر ہے، تہاڈے واسطے ثواب ہی ہے۔ پھر جدو ہن معاملات ہو گئے، جناب ابراہیم نکلے، وَاعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَأَدْعُو رَبِّي عَسَىٰ أَلَّا أَكُونَ بِدُعَاءِ رَبِّي شَقِيًّا، اور میں الگ ہو جاواں گا تواڈے کولوں اس وجہ تو کہ تسی عبادت کر دیو اللہ نو چھڈ کے
تے وَأَدْعُو ربی اور میں اپنے رب دی عبادت کرانگا عسیٰ اللہ اکون بدعاء ربی شقیہ تے منوں امید ہے کہ میں اپنے رب دی عبادت دی برکت دے نال نامراد نہیں رہاں گا۔ تسی تے رب نو چھڈ کے عبادت کر دیو نا بتاں دی، تے میں عبادت کرانگا اپنی اس رب دی، تے اپنے رب دی عبادت تو کدی بھی او دی برکت تو میں نامراد او دی عبادت کر کے او دی برکات حاصل کراں گا۔ فلما اعتزلوہم وما یعبدون من دون اللہ ووہبنا لہ اسحاق ویعقوب وکلا جعلنا نبیا، پس جدو جدا ہو گئے انہاں دے کولوں اور جنہ دی عبادت کیتا کردے سن اللہ تعالیٰ نو چھڈ کے، تے عطا فرمایا ووہبنا لہ اسحاق ابراہیم نو اسحاق ویعقوب اور یعقوب وکلا جعلنا نبیا اور سارے نو اساں نبی بنایا۔ ابراہیم بھی نبی، اللہ فرماندے نے جدو چھڈیا نا اپنے باپ نو تے کادے واسطے چھڈیا سی؟ ابا پیسے نہیں سی دیندا؟ توجہ ہے جناب دی، تھوڑی جی وانڈ دینا چاہنا تاکہ گل دی سمجھ آ جائے کہ ابا کوئی غلط بولدا سی، کس واسطے چھڈیا سی؟ اللہ دی رضا واسطے، کہ تسی اللہ دیاں گلاں نو چھڈ دے ہو پے تے تسی رب نو چھڈ کے تے تسی بتاں ول جاندے ہو، تسی او کام پہ کر دیو جیڑا رب دی نافرمانی والا کام ہے۔ یہ مطلب ہے کہ جے رب دی نافرمانی والا عمل ہوئے تے اوتھے چھڈ دینا بھی جناب ابراہیم دی کی ہے سنت ہے۔ تے ہن کی ہویا ہے؟ اللہ فرماندے نے جدوں ابراہیم جدا ہویا نا تے پھر اساں انہوں یعقوب بھی دتا ہے تے اسحاق بھی دتا ہے، تے صرف عطا ہی نہیں کیتے، اساں ساریاں نو نبی بنایا ہے، اساں ساریاں نو نبی بنایا ہے۔ تسی ویکھو نا ہزار ہاں ایسے لوگ نے جدو اپنا اصل وطن چھڈیا نا کلدانیاں، تے اس تو بعد عزیز و قربان چھڈ کے مختلف ممالک دی سیر کیتی، اس تو بعد آپ شام دے اندر آن کے کیمپ پذیر ہوئے، اور پھر اللہ نے آپ نو جیڑا ہے نا پتراں دے نال نوازیا۔ اللہ فرمایا کہ نبی بنایا اساں ساریاں نو، اساں ساریاں نو کی کیتا ہے؟ نبی بنایا ہے۔ اور دنیا دے اندر بڑے جے فرقے نے، ہزار ہاں فرقے ہون دے باوجود بھی جناب سارے لوگ جناب ابراہیم دا ذکر کرتے ہیں، یہودی لوگ بھی کرتے ہیں، عیسائی لوگ بھی کرتے ہیں، تے مسلمان بھی جناب ابراہیم دا ذکر۔ اسی تے جنی دیر تک نماز وچ انہاں دا ذکر نہ کر لئیے ساڈی تے نماز مکمل نہیں ہوندی۔ پڑھتے نہیں اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی، یعنی کہ جے ابراہیم تے انہاں دی آل دی گل نہ کریے تے ساڈی نماز مکمل ہوندی؟ اللہ نے فرمایا جے ابراہیم تو میرے واسطے اپنا کاروبار چھڈیا ہے نا میری رضا واسطے، تے پھر میں دنیا وچ تیرا نام بلند رکھاں گا۔ گل مک گئی ہے اس آیت تے۔ وَوَهَبْنَا لَهُم مِّن رَحْمَتِنَا وَجَعَلْنَا لَهُمْ لِسَانَ صِدْقٍ عَلِيًّا، اور اساں عطا فرمائی انہاں نو اپنی رحمت دے نال طرح طرح دیاں نعمتاں، اساں عطا فرمائیاں انہاں نو اپنی رحمت دے نال طرح طرح دیاں نعمتاں، وَجَعَلْنَا لَهُمْ لِسَانَ صِدْقٍ عَلِيًّا، اور اساں انہاں لئی سچی اور دائمی تعریف دی آواز بلند کر دیتی، یعنی کہ وہ آواز بلند کر دیتی۔ مختلف انسان، مختلف فرقہ وریت دے لوگ، یہود، عیسائی، مسلمان، حتیٰ کہ اتنا زیادہ اختلاف ہون دے باوجود بھی فرمایا میرے ابراہیم دیاں گلاں سارے لوگ کرتے ہیں۔ اور کیوں کرتے ہیں؟ ابراہیم نے میری رضا واسطے اپنا کاروبار چھڈیا ہے۔ اس وجہ تو عزیز و دوستو اج اے جناب ابراہیم دی گل بھی اس رکوع دے اندر مکمل ہوئی۔ ادو گاہ نو گل جناب موسیٰ دی شروع ہونی ہے۔ یہ مطلب یہ کہ جے بندہ اس سبق وچوں جڑا سانو سبق ملیا ہے، اگر اللہ دی رضا واسطے کسی نو چھوڑ دے وے، کوئی رب دی نافرمانی دا عمل دسے، اس بندے دی تابعداری نہ کرے تے اللہ دی بارگاہ چوں مجرم بندا چھڈنا اس واسطے وے کہ وہ رب دا نافرمان ہے۔ اونج قطع تعلق کرنا اللہ دی اور اللہ دے رسول دی نافرمانی والا اگر کوئی عمل دسے اس تو گریز کر لینا، اس تو چھٹکارا حاصل کر لینا، یہ بہترین عمل ہے۔ دعا ہے کہ مالک سن عمل اور سمجھ دی توفیق بخشے، آمین۔